جدو بے نمازی بندہ قبر دے اندر جائے گا، احباب ذی وقار میرے نبی پاک نے فرمایا او بے نمازی بندے اتے اللہ رب العزت ایک گنجا سب مسلط کرنگے، ایک گنجا سب مسلط کرنگے جدی جناب والا ہوا دی وجہ تو، جدی پھونک دی وجہ تو جناب والا او دیاں ہڈیاں پسلیاں ٹوٹ جان گیاں، او دی بری حالت ہو جائے گی، او بندے دیاں ہڈیاں پسلیاں ٹوٹ کے جناب والا خاک ہو جان گیا، او قبر جدے بھی جناب والا تینوں کوئی بچان لئی نہیں آئے گا، تینوں کوئی سہارا دین لئی نہیں آئے گا، او گنجا سب جدو مسلط کیتا جائے گا، ایسرا ڈنگ مارے گا، او دا ڈنگ جناب والا زمین اتے پھیلیا جائے، ساری زمین دا گاس سڑ جائے، او جدو گنجا سب مسلط کیتا جائے گا، بے نمازی اتے مسلط کیتا جائے گا، جناب والا یو دے دکھ دا مداوع کوئی نہیں ہوئے گا، دنیا اتے کوئی تکلیف پہنچے ماں سر اتے آ جان دیئے، کوئی کنڈا چوبے جناب والا باپ اٹھا لین دے، کوئی دکھ ملے پرا سر تے آ جان دینے، ایک قبر اندیری کوٹلی جدا کوئی بوا بھی کوئی نہیں، کوئی جدی باری بھی کوئی نہیں، ایک گنجا سپ جڑا مسلط کیتا جائے گا، بار بار ڈسے گا، بار بار ڈنگ مارے گا، لیکن جناب والا اتھے تیری ماں نہیں بچائے گی، اتھے تیرا باپ تینوں نہیں بچائے گا، اتھے تیرا یار تینوں نہیں بچائے گا، آ نماز دے نال یاری لال ہے، آ نیلی چھت دے مالک نال یاری لال ہے، آ نبی دی اطاعت اندر زندگی بسر کر لے، جدو دنیا تو جائیں گا اگر عمل والی زندگی ہوئے گی، تیری قبر وچ سپ نہیں آئے گا، تیری قبر وچ ٹھویں نہیں ہونگے، تیری قبر وچ عذاب نہیں آئے گا، تیری قبر وچ کیر نہیں آئے گا، اگر نماز دا عادی ہوئے گا، اگر عمل والی زندگی گزاریں گا، اے چیزاں قبر اندر نہیں ہونگیا، اگر قبر وچ آئے گا تے واللیل دیاں زلفاں والا محبوب آ جائے گا، اگر قبر وچے آئے گا واللیل دیاں زلفاں والا محبوب آ جائے گا، کسی نے خوب آکھیا ہوئے لوکاں مینوں اوے آئے نڈرایا اوے راتی قبر دی او کالی میں سنیا اتھے اس نے آنا، میں سنیا اتھے اس نے آنا، سارے آنکھوں میں سنیا اتھے اس نے آنا، جدے مونڈے کملی کالی